سړی مشه ملګرو هیله دا روزي مو خېتی دیږي او تکړه ووسی د ممتاز اورگزی دا دودری شعر دی و می غوښتل تاسو ته علیکم په دې هیله چې خوښ مو شي. بادشاه وزیر یارا، بادشاه وزیر یارا، ای بادشاه وزیر یارا، خاردیو کگی وگی کچی دی، خاردیو کگی وگی کچی دی، بادشاه وزیر یارا، ای بادشاه وزیر یارا، نیمش پا دزیم من دیخنی دی، نیمش پا دزیم من دیخنی بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، خار دیو کگے وگے کچھے دی، خار دیو کگے وگے کچھے، بادشاہ وزیر یارا، سبلا دت دا پکلی، بادشاہ وزیر یارا، سبلا دت دا پکلی، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، شینما خام دے بند دروازی دی، شینما خام دے بند دروازی دی، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، خار دیو کگے وگے کچھے دی، خار دیو کگے وگے کچھے، بادشاہ وزیر یارا، ماسرا سندری دی ٹپی دی، بادشاہ وزیر یارا، ماسرا سندری دی ٹپی دی، بادشاہ وزیر یارا، او بادشاہ وزیر یارا، ماپ جان چفکڑ کالی میری، ماپ جان چفکڑ کالی میری، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، خار دیو کگے وگے کچھے دی، خار دیو کگے وگے کچھے دی، بادشاہ وزیر یارا، اے بادشاہ وزیر یارا، نیمش پا دا ظلم دیخنی دی، نیمش پا دا ظلم دیخنی دی، نیمش پا او خار دیو کگے وگے کچھے